اسی بانیان پاکستان دی اولاد چواں پیر جماعت علی شاہ ساڈے، سید نعیم الدین مراد آبادی ساڈے، مولانا مصطفیٰ رضا خان ساڈے، سید ابو الاسناد قادری ساڈے، سید ابو البرکات قادری ساڈے، پیر آپ مانکی شریف ساڈے، پیر آپ زکوڑی شریف ساڈے، پیر میر علی شاہ ساڈے۔ تو پہلے اپنا کوئی نسب بیان، کوئی تیرا وڈ وڈیرا، کوئی 1857 دی تاریخ دے ہیرو کون؟ علامہ فضل حق خیر آبادی، انہاں دے وارث اسی، مولانا کفایت علی کافی انہاں دے وارث اسی، مفتی صدر الدین آزردہ انہاں دے وارث اسی، مولانا فیض احمد بدایونی انہاں دے وارث اسی، مولانا احمد اللہ شاہ مدراسی انہاں دے وارث اسی، مفتی عنایت احمد کاکوروی انہاں دے وارث اسی۔ کیوں جی؟ یہ غازی، یہ تیرے پراسرار بندے، انہاں سارے دے وارث اسی۔ تو دس تو کدا وارث ہیں؟ لاڈ میو دا گلا کر دو بے کہ اسلام دے خلاف باز آ جاؤ، اللہ بیک والے آستہ آستہ اگیرے آ رہے ہیں۔ کیوں جی؟ اگیرے تو مراد بھائی حضور دا دین تخت دے نیڑے آ، بس آج نہیں تے کل حضور دا دین آنا ہے، حضور دا دین آنا ہے، انہیں غالب ہو کے رہنا ہے، انہیں غالب ہو کے رہنا ہے۔